تو وحدی شے ہے، کسبی نہیں۔ کسبی تے وہبی دا مطلب کیا ہے؟ کسبی دا مطلب ہے کہ انسان کما تے کوئی شے حاصل کرے، محنت کرتے کوئی شے حاصل کرے، نمازاں زیادہ پڑھے، روزے زیادہ رکھے، حج کرے، زکاتاں دے، صدقہ خیرات دے، تلاوت کرے کہ وہ کو نبوت مل ونجے نہ، ای نہیں۔ یہ نبوت کسبی شے نہیں جو انسان محنت تے ریاضت کرتے کوئی شے حاصل کر سکے۔ نبوت وحدی شے ہے، یعنی اللہ دی طرفوں عطا ہے۔ اللہ پاک، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائے پوری دنیا تے نظر فرمائی، ساری دنیا دے انسانے وچوں اللہ نے نبی بناون واسطے 1,24,000 انسانے دا انتخاب کیا، اللہ دا انتخاب۔ اور اگر اج کوئی یا کل کو ایہو جا بندہ آکھے کہ